بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پچھلے کجھ دناں توں اک واری فیر نویں صوبے بنان دی بحث جاری اے۔ اس حوالے نال دلیلاں دین والیاں دا آکھنا اے کہ 14 کروڑ آبادی دا صوبہ پنجاب پنج توں ست حصیاں چ ونڈیا جانا چاہیدا اے، تاں ای لوکائی دے مسئلے حل ہون گے۔ انج ای اوہ ایہہ وی آکھدے نیں کہ دنیا دے کئی ملک لاہور دی آبادی توں گھٹ نیں۔ انج ای رقبے دا حساب لائیے تے بہت سارے ملک صرف پنجاب وچ سما سکدے نیں۔ ایہہ دلیلاں دین والیاں وچ بیشتر اوہ نیں جیہڑے سیاسی حوالے نال چلے ہوئے کارتوس نیں، یا فیر اوہناں نوں راہ جاندی دانشوری دی بواسیر اے۔ مطلب ایہہ کہ نویں صوبے بنا کے لوکائی دے مسائل حل کرن دا جیہڑا شوشا ہر کجھ عرصے بعد چھڈیا جاندا اے، ایہدے بیک گراؤنڈ which کجھ نہ کجھ سیاسی مفاداں دا کھیڈ ضرور ہوندا اے۔ پر ورتے اوہ لوک جاندے نیں جنہاں نوں گھر دے جی وی بیکار سمجھ کے توڑی والے اندر کاٹھ کباڑ وانگ سٹ چھڈدے نیں۔ ایہناں لوکاں نوں جد وی کوئی اجیہا شوشا چھڈنا ہووے یا فیر نویں ایشو نوں ہوا دے کے ایہدے درے پردہ کوئی کھیڈ رچانی ہووے تے پرانیاں رضائیاں وانگوں دھپ لوا کے پریس کانفرنس کرائیاں جاندیاں نیں تے ایہناں دی رائے نال ہاں جی ہاں جی کرن والے وی پیدا کیتے جاندے نیں۔ تہانوں یاد ہوئے گا، مشرف دور وچ وی نویں صوبے بنان دا شوشا چھڈیا گیا۔ ایم کیو ایم سنے کئی سیاسی جماعتاں اجیہیاں سن جنہاں نے اڈی والا زور لا کے ثابت کرن دی کوشش کیتی کہ جیکر نویں صوبے بن گئے تے ملک انج ترقی کرے گا جیویں چائنا کیتی یا فیر یورپ دے ملکاں۔ رولا پیا، جلسے ہوئے، جلوس وی کڈھے گئے، پر گل فیر آئی گئی ہو گئی۔ مطلب ایہہ کہ جنہاں سیاسی جماعتاں دے مفاد صوبیاں دے موجودہ سٹیٹس نال جڑے ہوئے سن، اوہناں کولوں صدر دا وردی وچ انتخاب منوا کے یا فیر کجھ ہور شرطاں قبول کرا کے ڈنگ ٹپا لیا گیا۔ نہ تے سازش مشرف دور وچ شروع ہوئی تے نہ ای اجوکے ویلے وچ نویں صوبے دی منگ کرن والے اوہ آخری مہرے نیں جنہاں کسے ہتھوں ورتے جانا اے۔ مسئلہ بس ایہہ اے کہ نہ تے پہلے لوک گھاٹے وچ رہے تے نہ ای آؤن والے ویلے وچ جنہاں لوکاں کٹھ پتلی بن کے اشاریاں اتے نچنا اے، مکمل طور اتے اوہناں دا کوئی نقصان ہونا اے۔ میں سجناں متراں نوں ایہہ گل سمجھا دیواں کہ ساڈے طاقتور حلقیاں نوں ہمیشہ ایہہ غلط فہمی رہی اے کہ اسیں جیہدے پچھے ہتھ رکھاں گے، لوکائی اوہناں نوں سر اکھاں تے بہائے گی۔ بے شک اسٹیبلشمنٹ دے آکھن اتے ایہنوں میڈیا اتے پرائم ٹائم تے مل جاندا اے تے خبراں وچ تھاں وی۔ ایہہ چلے ہوئے کارتوساں وچ وسائل دا بارود بھر کے اکٹھ وی ممکن بنا لئے جاندے نیں تے چنگا بھلا رونق میلہ وی لا لیا جاندا اے۔ پر دلیلاں توں عاری، جھوٹو جھوٹ 44 دے فلسفے اتے عمل کرن والے ایہہ جھوٹے تے جعلی سیاستدان اپنی بک بک کر کے ایہہ سمجھ لیندے نیں کہ جیویں ایہناں نے لوکائی نوں اپنے موقف اتے پوری طرح قائل کر لیا اے۔ حالانکہ لوک چنگی طرح جاندے نیں کہ ایہناں بھکانیاں وچ خاص اشرافیہ نے ہوا بھری اے۔ سیاسی شعور دی ماڑی موٹی سوئی وی ایہناں لئی کافی اے۔ سجن پیاریو، دنیا گروپ دے میاں عامر محمود پچھلے کجھ عرصے توں بڑے متحرک رہے۔ اوہناں نے نویں صوبے بنان دا جیہڑا شوشا چھڈیا، اوہدے وچ جیویں پنجاب نوں وڈھ ٹک کر کے نویں یونٹ وچ تقسیم کیتا، اوہ وی کسے وڈے ماحول توں گھٹ نہیں سی۔ انج ای اوہناں نے سندھ تے بلوچستان دے بارے وی ونڈ دی گل کیتی، کے پی کے نوں مختلف حصیاں وچ تقسیم کرن دا ارادہ وکھایا۔ اسیں اوہناں دیاں ساریاں گلاں من وی لئیے، تاں وی اس گل وچ کوئی وزن وکھالی نہیں دیندا کہ کیوں جے سندھ دا دیہی علاقہ غیر ترقی یافتہ اے، اس کر کے پنجاب نوں ونڈ دتا جائے، یا فیر بلوچستان وچ حکومت عملی طور تے غیر فعال اے، کیونکہ اوہدا رقبہ بہت زیادہ اے، اس وجہ توں اوہدے نال نال پنجاب نوں وی چھوٹے صوبے تقسیم کر دتا جائے۔ امن و امان دی صورتحال نوں مڈھ بنا کے کے پی بارے وی جیہڑا فلسفہ یا گیان اوہ پیش کردے نیں، اسے نوں منو من پنجاب دے حالاتاں اتے فٹ کر چھڈیے، ایہہ ممکن ای نہیں۔ جیویں میں شروع وچ عرض کیتی کہ ایہناں لوکاں نوں نہ تے کوئی شعور اے تے نہ سمجھ بوجھ۔ ایہہ اکو چھری نال سارے جانور ذبح کرن دا جیہڑا نسخہ لئی پھردے نیں، اوہ بالکل ناکارہ تے بیہودہ اے۔ میں ہمیشہ آکھدا ہاں کہ نویں صوبے یا انتظامی یونٹ ضرور بننے چاہیدے نیں، پر ایہناں دا مقصد سیاسی مفاداں دی تھاویں لوکائی دی بھلائی نال جڑیا ہونا چاہیدا اے۔ جنہاں صوبیاں وچ ترقیاتی کم نہیں ہو رہیا، جتھوں دے لوک بدترین حالتاں دا سامنا کر رہے نیں، اوتھوں دی انتظامیہ اپنے لوکاں دا بدترین استحصال کر رہی اے، اوتھے نویں انتظامی یونٹ ضرور بنائے جانے چاہیدے نیں۔ انج ای جنہاں صوبیاں وچ امن و امان دے مسائل نیں یا فیر اوہناں دے رقبے دا معاملہ انتظامیہ دی اوکڑاں پیدا کردا اے، اوتھے وی نویں انتظامی یونٹ بنان چ کوئی حرج نہیں۔ پر جے کر تسیں ایہہ ساریاں گلاں اک پاسے رکھ کے صرف اور صرف بغض دی لکیر کھچ کے اپنے اندر دی بے غیرتی نوں پنجاب دے خلاف استعمال کردیاں ہویاں آکھو کہ اسیں اوہ صوبے نوں وی وڈھ ٹک دینا اے جس دی لوکائی سب توں زیادہ خوشحال اے، جس صوبے دی حکومت اپنی کارکردگی پاروں دنیا بھر وچ ڈسکس ہو رہی اے، جس صوبے نے اپنے لوکاں نوں ہر طرح دی بنیادی سہولت دوجیاں دی نسبت نہ صرف بہتر انداز وچ دتی اے، بلکہ اس پورے خطے وچ اینی شاندار کارکردگی کسے وی ہور سرکار دی نہیں۔ تسیں اپنی تمام تر بے غیرتی نوں مڈھ بنا کے ایہہ آکھدے او کہ پنجاب نوں ونڈ دیو، پر جے کر سندھ ول آئے تے اسیں لتاں توڑ دیواں گے۔ انج ای پنجاب وچ بیٹھے کئی بجو نما قوم پرست ملتانی مسلسل ملتانی لہجے نوں اک نویں بولی قرار دین دی سازش کر کے ایہہ ثابت کرن دی کوشش کر رہے نیں کہ جیویں پورا خطہ پنجاب توں وکھ سی۔ ایہناں دی ہر طرح کوشش اے کہ کسے طرح پنجاب نوں توڑ کے اک نواں صوبہ بنایا جائے، جیہڑا موجودہ سندھ دی اک شاخ دے طور تے کم کرے۔ ایہدے پچھے اوہ پیپلز پارٹی اے جیہدے اندروں پنجاب دا بغض کدی نہیں گیا۔ اوہ پیپلز پارٹی جیہڑی پنجاب دی ترقی توں حسد کردی اے، جیہڑی کارکردگی دے معاملے وچ کدی وی مریم سرکار دا مقابلہ نہیں کر سکی، جیہڑی سال ہا سال بلکہ دہائیاں توں سندھ اتے قابض اے، پر شریف خاندان دی پنجاب سیوا دے مقابلے وچ رتی برابر کم نہیں کر سکی۔ اوہنوں جے کر پنجاب دے مقابلے وچ ناکامی دا سامنا اے، فیر اس دا حل اپنے کرتوت بہتر بنانا اے، نہ کہ پنجاب نوں توڑ کے ایہدے خلاف سازشاں کر کے اپنے اقتدار دا راہ سدھا کرنا اے۔ سجنو تے مترو، اسیں اک واری فیر اس اہم تے مڈھلے مدعے اتے چانن پاواں گے کہ آخر صوبیاں دی ونڈ دا شوشہ کیوں چھڈیا جا رہیا اے؟ ایہدے نال کیہنوں نقصان تے کیہڑے صوبے دا فائدہ ہوئے گا؟ فائدہ ہووے گا وی یا فیر کوئی سیاستداناں لئی سیاسی مفادات دا ذریعہ بن کے ایہہ سازشاں ملک نوں ہور کمزور کر دین گیاں؟ اس حوالے نال اسیں اک مکمل سیریز کرن جا رہے ہاں، جیہدے وچ سیاسی جماعتاں دے کردار توں لے کے اوہناں سازشاں دا وی ذکر ہوئے گا جیہڑیاں 47 دی ونڈ مگروں پنجاب دے خلاف مسلسل کیتیاں جا رہیاں نیں۔ ساڈی رہنمائی کرنا، ایہہ مغالطے دور کرنے ساڈے سب پنجابیاں دا فرض اے۔ پنجاب دشمن ننگا کر کے سامنے لیانا وی ضروری اے، کیوں جے پنجاب ہے تے اسیں سب ہاں، جے پنجاب نہیں تے ساڈی پہچان وی کوئی نہیں۔ لہذا پنجابی تحریک نال جڑے سبھے آگو تے پنج دریاواں دی دھرتی نال پیار کرن والا ہر فرد اس سلسلے وچ ساڈی آواز وچ اپنی آواز ملائے۔ رب چاہیا تے پنجاب دشمناں دا اونج ای منہ کالا ہووے گا جیویں صدیاں توں ہو رہیا اے۔ اج لئی اینا ای، کل فیر اس موضوع نوں اگانہہ ودھاواں گے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے سوہنے دیس پنجاب نوں ہمیشہ ہسدا وسدا رکھے تے اس دھرتی اتے اپنیاں رحمتاں تے برکتاں دی چھاں رکھے۔ کل ملاں گے ڈھیر دعاواں نال۔ رب راکھا۔